تھی افضل اعلی نعمت تے کارن اہل ایمان ایک قرآن محمد دوجا اور سرور دو جہان تے جس نو اے دو ہاتھ آئیاں انہیں پائیاں سب بلائیاں ان دعا دا دامن پھڑیاں رحمت چڑیاں لائیاں قرآن دیا پروانیا آواز آؤندی ہے فرمایا یا ایھا النبی اگے کی ہے انا ارسلناک شاہدا بے شک یقیناً رب نے منافقاں نال سودا نہیں جے کیتا بلکہ فرمایا من المؤمنین ایمان والیاں نال سودا کیتا ہے۔ اور ویکھو نا ایتھے تسی بھی کسے نال سودا کر لیندے ہو، کیوں بھی کردے ہو؟ فیصلہ بادی ہو کہ نہیں؟ او بولو کردے ہو کہ نہیں؟ ایتھے تسی بھی کسے نال سودا کردے ہو۔ ڈاکٹر صاحب بیٹھے ہیں اور دونوں ڈاکٹر ماشاءاللہ تشریف فرما نے، ایتھے سودا ہر بندہ ایک نہ کسے نہ بندہ کر لیندا ہے، لیکن میں تواڈے کول انصاف نال جواب لینا ہے، اور سودا کرن تو پہلے بندہ جہدے نال سودا کرنا ہے انہوں پرکھدا ہے کہ نہیں؟ کیوں جی؟ انہوں پہلے پرکھدا ہے کہ نہیں؟ انہوں پہلے ویندا ہے کہ نہیں؟ اور کدی او دے عزیزاں نو پوچھدا ہے، کدی او دے رشتہ داراں نو پوچھدا ہے، کدی او دے سنگیاں نو پوچھدا ہے، کدی او دے حواریاں نو پوچھدا ہے، کدی او دے ماں باپ نو پوچھدا ہے، کدی او دے بہناں بھائیاں نو پوچھدا ہے، کدی او دے میاں ہمسایاں نو پوچھدا ہے۔ آندا جناب میں اس مکان دا اس دکان دا سودا کرن لگا تے اے بندہ کدھرے نقصان تے نہیں دیندا، کدھرے ٹھگی تے نہیں ماردا، کدھرے دوغلی پالیسی تے نہیں کردا، اور بندہ 1000 مرتبہ بھی پرکھے بعض اوقات پرکھن دے باوجود بھی بندہ دا کھا جاندا ہے، دا وچ آ جاندا ہے۔ ایتھے 1000 مرتبہ ایک دوسرے نو پرکھیے، اور ویسے بھی آج کل لوگ وکھاندے کچھ نے کردے، بولو وکھاندے کچھ نے تے کردے کچھ نے۔ اس واسطے بندہ پرکھن دے باوجود بھی دا تھلے آ جاندا ہے، لیکن اللہ اے فیصلہ بادی پوچھتے نے، آندے نے اسی تے جنوں پرکھدے ہاں جنوں ویندے ہاں وہی دال آ جاندا ہے۔ تے اللہ تو جو اتنے بڑے جنت دا سودا کرن لگا تو بھی پرکھیا کہ نہیں؟ تو بھی ویکھیا کہ نہیں؟ تو بھی انہاں نو پہچانیا کہ نہیں؟ آواز آندی ہے، گل سیدھی جی ہے، اور تسی معمولی چیز دا سودا کرو تے 1000 مرتبہ پرکھو تے میں اتنے بڑے جنت دا سودا کراں تے میں نہ پرکھاں؟ اللہ پھر تو کیویں پرکھیا اور کنہ دے نال سودا کیتا ہے؟ آواز آندی ہے، فرمایا اولا اے رب پرکھن لگا اور انہاں دا تذکرہ رب نے قرآن اندر کر دیتا ہے۔ فرمایا اولا ایک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ فرمایا تسی سودا
کرو تے پرکھو، ایک معمولی چیز دا سودا کرو تے پرکھو، تے میں نہ پرکھا اللہ تو کنا نو پرکھے ہے؟ فرمایا جنہ دے نال میں رب نے سودا کیتا ہے انہاں دے پہلے میں دلاں دا امتحان لیا ہے، پہلے انہاں دے دلاں نو ویکھیا ہے، اور جویں تسی ایک دوسرے دیاں شکلاں ویندے ہو اور جویں تسی ایک دوسرے نو پرکھدے ہو، میں پہلے انہاں دے دلاں دا امتحان لیا ہے، پہلے انہاں نو پرکھیا ہے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ کتھے کتھے پرکھے ہے؟ فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیموا الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ نہیں سمجھے فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلہم وبالآخرۃ ھم یوقنون۔ اللہ پھر کیویں دا پائے؟ فرمایا اولئک علی ھدی من ربہم۔ پھر کہہ لو سبحان اللہ۔ فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ چھانٹی کرن لگا فیصلہ رب نے دے دیتا ہے۔ فرمایا تو پرکھنے تے میں نہ پرکھاں، میں تے انج پرکھے نے ان الذین کفروا سواء علیہم اانذرتہم ام لم تنذرہم لا یؤمنون۔ ختم اللہ لوگ جنہ دے نال میں سودا نہیں کیتا، فرمایا ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم۔ فرمایا اے لوگ نے جنہ نال میں سودا کیتا ہے، اے عرشاں والے ربا او کیڑے خوش نصیب نے جنہ دے نال تو سودا کیتا ہے۔ اللہ فیصلہ بدیے انہاں دی نشانیاں پوچھ دے میں، او کیڑے خوش نصیب نے، او کیڑے خوش نصیب نے، او کیڑے بھاگاں والے تے مقدرات تے قسمتاں والے نے جنہ دے نال مالکا تو سودے کیتے نے۔ فرمایا یزدانی نشانیاں پوچھنا لے فیصلہ بادیاں نو سنا دے۔ اللہ سناواں تے کی سناواں؟ فرمایا التائبون۔ پھر کہہ لو ذرا سبحان اللہ، تڑپ کے کھلکھلا جایا کرو، آواز آندی ہے۔ فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔
آخیا؟ فرمایا من المؤمنین ان اللہ اشترى من ماشاءاللہ سارے ایمان والے ہو پڑھ لو من لوگ تے گانے پاندے نے پڑھو سٹنا لوگ تے قوالیاں نال نال پڑھ دے نے اہل حدیثو تسی قرآن بھی مل کے نہیں پڑھ سکتے فرمایا ان اللہ اشترى من المؤمنین اوتھے آکھیا من المؤمنین اور ایتھے آکھیا وبشر المؤمنین اجے نہیں سمجھائی ایک اور مقام نوٹ کر لا آواز آندی ہے لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین اج کئی اج آکھن گے کہ جناب اے محرم دا مہینہ اللہ میری توبہ ثم اللہ میری توبہ اور کئیاں نے محرم دی آڑ وچ آ کے کلے اہل حدیثاں نو نہیں بلکہ نبی دے یاراں نو بھی مندا بولن تو شرم نہیں کردے نبی دے صحابہ تے تبرہ بولن تو شرم اور نبی دے صحابہ نو گالیاں دیندیاں بھی شرم نہیں کردے لیکن وہ نہ کہہ سکتا ہے جناب یزدانی ایتھے دے گل بیت رضوان دی بھی لئی ہے تو 1200-1300 بندے کنے 1200-1300 کیا یہی مومنین نے نبی دے 1.5 لاکھ صحابہ دی جماعت ہے تے کیا مومنین نہ جوڑے ہی نے اللہ اے آندے نے کیا مومنین ہی نے اللہ جواب کی دئیے فرمایا جواب جانتے ہو لو سن لو کلے ہو مومنین نہیں بلکہ آج دے دن آج تو بعد دے پیدا ہونے والے قیامت دینا دیوارہ تک دے پیدا ہونے والے رب نے فیصلہ دے دیتا ہے فرمایا لقد من اللہ لقد من اللہ آواز آندی ہے یوسف تیرا کام میں نٹنا میرا کام میں سارے تالیاں نو توڑ دینا اور میرے یوسف نٹھے نکلے باہر اور کی آندے نے نال فریب لے آئی ہے مینو نہیں زلیخا نال فریب لے آئی ہے مینو اندر واڑ زلیخا چھوڑ پلہ میں باہر جاؤں اچھی آخو الحمدللہ میرا پیر محمد جیڑا آمنہ دا لالے اور تیرا بھی کوئی پیر ہے تے منو بھی وخالے تو کی وکھانا کٹے صاحب میرا پیر محمد جیڑا آمنہ دا لالے اور تیرا بھی کوئی پیر ہے تے منو بھی وخالے میں بخاوا اپنا پیر میرا پیر او پیر جس چن نو سی چیریا انگلی جان کیتی چن ہویا لیرو لیرا اوے اپنے وی پیر دا تو دس مینوں حال میرا پیر محمد جیڑا آمنہ دا لال میرا پیر پتھرانو کلمہ پڑھا گیا تیرے پیر کو روسی جنانی نہیں مانتی تے میرا پیر پتھرانو کلمہ پڑھا گیا سیر آسمانہ کر راتوں رات آ گیا اور قرآن جیسی نعمت بخشی رب ذوالجلال میرا پیر محمد جیڑا آمنہ دلال اور فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا دنیا نو ول دس گیا رین سین دا
او تر گئیاں قسمتاں جو رل بیٹھے نالے میرا پیر محمد جیڑا آمنہ دلال او پڑھ کے قرآن شان ویکھ میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی اخیر دا پڑھ کے قرآن دی پال پوریا شان ویخ میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی اخیر دا صدیق تے فاروق ستے نال پالو پالے میرا پیر محمد جیڑا آمنہ دلالے اور میرا پیر محمد جیڑا آمنہ دلالے تیرا بھی کوئی پیر ہے تے سانو ہی وخال سن لو لوگو ارد گرد دیو بار کھلون والے ہو دیپال پور دیو تے ارد گرد تو آن والے ہو سن لو لوگو اے وہابیاں دا پیر جے او بشیر بھی نذیر نالے بدر منیر جے او سن لو لوگو وہابیاں دا پیر جے بشیر وی نذیر نالے بدر منیر جے تے تو پاویں چنگا گو پاویں گڈ گالے میرا پیر محمد جیڑا آمنہ دلال نبی کیڑے دربار تے گیا ہے لو ویکھنا ذرا جیڑے دربار تے نبی جاندا ہے آ تینوں اسے دربار تے لے چلا اور جتوں کوئی فیض نہیں ملتا جیڑے دربار دا کنڈا نبی کھڑکاندا آ تینوں اہل حدیث کسی آرے گہرے تے دربار تے نہیں بلکہ جس دربار تے نبی گیا ہے اسے دربار تے آتے نو لے چلا آواز آندی ہے فرمایا کاف ہایا عین صاد پھر کہہ لو جی سارے آدھی آواز نہیں آئی کاف ہایا عین صاد لوگوں لفظات تے بھی غور کرنا ہے فرمایا ذکر رحمت دعا دے لفظ ذکر رحمت ربی کا عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأة عاقرا فهب لي من لدنك وليا ڈنگ مار دے ایک نہیں دو نہیں ڈنگ تے ڈنگ ماری جا رہے ہیں او غار اندر سن بہت سراخا تے جو جو نظری آیا غار اندر سن بہت سراخا تے جو جو نظری آیا چادر پھاڑ صدیق پیار ساریاں بند کر آیا اور ڈنگ کیتا سب ابو بکر نو تے ہنجو ہو گئیاں جاری قطرے گرے مکھ نبی دے تے جاگ اٹھ یک بواری کیا دیکھن فیصلہ بادیا کیا دیکھن وچ گریا زاری تے دوست در در جاواں نا
نال محبت ابو بکر نو او ویکھے نبی ربانا آقا علیہ السلام نے جدو ویکھیا تکیا آقا فرماندے نے صدیق کی گل روئی جا رہے ہیں اکھاں چوں اتھرو تریپ تریپ ڈگی جا رہے ہیں اور میرے مصطفیٰ دے چہرے تے ڈگی جا رہے ہیں پھر کہہ لو سبحان اللہ ہائے تے صدیق آندے نے آقا پوچھتے نے صدیق کی گل ہے اے حکم کیتا یار پیارے حکم کیتا یار پیارے کی غم آیا میں تینو پیر اٹھا کر وخایا اے سب ڈنگیا جے مینو تے پروانے ہو تان درد مکانے لب ابو بکر نو تان درد مکانے لب ابو بکر نو حضرت نے لائی پیارے صدیق عمر دے وچ مصطفیٰ نالو وڈیرے وڈے لگدے نے لوگاں سمجھیا اے نبی ہے تے اے ساتھی اے صدیق اے ساتھی یعنی نبی نو ساتھی سمجھ لیا اور صدیق نو نبی سمجھ کے پہلے مسافہ کدے نال کردے نے ڈاکٹر صاحب پہلے مسافہ صدیق والوں کردے نے پھر مصطفیٰ والوں دے نے تے میرا صدیق سمجھ گئے رضی اللہ تعالی تے کندھیاں تے چادر ہے نا کندھیاں تے چادر ہے یزدانی صاحب آ ویکھو پروانہ اللہ ایدی عمر بھی دراز کرے اور ایک گل ہے یہ جننے پروانے سارے فیس بک دیا برکات نے کیوں نہیں اللہ اللہ اور ویکھو نا فیس بک کے یا دوسرے کوئی ہے انہوں ٹھیک ہے استعمال کرو لیکن چنگی جا ویکھو نا استعمال علماء تواڈے کولے آئے نے ہائے ہائے اللہ مصطفیٰ دی چادر علی دے کام آئی فاطمہ دے کام آئی حسن حسین دے کام آئی تے کیا کوئی ایسی چادر بھی ہے فرمایا ہاں ایک ہے پیارے صدیق نے سمجھ گیا کہ لوگ پلیکھے جا آ گئے نے لوگ غلطی تے آ گئے نے لوگاں نو پتہ نہیں جلدی نال کندھے تو چادر اتار دے نے تے مصطفیٰ دے اتے تمبو تان دے نے اور پھر کہہ لو یار سبحان اللہ ایڈے نقطے دی گل کیتی تسی چپ کر کے بیٹھے ہو ایا دیکھ لا صدیق دی چادر مصطفیٰ دے کم آئیے کہو سبحان اللہ او خدا دی قسم جے رب چادر دیکھ لانا میرے مصطفیٰ دا تے مقام ہوئے جے میرے مصطفیٰ کندھے تے چادر رکھن تے قرآن بولے یا ایھا المزمل یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اے پھر پیارے صدیق دی چادر دیکھ لا میرے مصطفیٰ دے تے کم آ گئی پلیکھے دور کر دیتے بولو پلیکھے اور گج کے بولو پلیکھے پتہ لگا کہ میرا صدیق آیا تے پلیکھے دور کرن آیا بولو پلیکھے دور کرن آیا میرا عمر آیا اسلام دی عزت بن گیا ہے اور میں صدقے تے قربان جاواں میرا عثمان آیا تے جامع القرآن بن گیا ہے اللہ اللہ اور پھر عثمان دی گل آ گئی ڈاکٹر صاحب کہہ رہے سن شیر سنا دیا جے آخری شیر سنو اس کے بعد دعا کرنے ہیں پیارے عثمان کہو رضی اللہ تعالیٰ نے بیعت رضوان ہوئی نا جدوں
آواز آندی ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فضلا کریما۔ ایدا ترجمہ بابا جی نے بڑے پیارے انداز نال کیتا ہے تے بڑا پیارا نقشہ کھینچیا ہے، صدقے تے قربان جاواں۔ کی فرماندے نے؟ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، ید اللہ ہے فوق ایدیہم، آواز آندی ہے سونیا محبوبہ اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اینجے صدیق آیا، عمر آیا، دیگر آئے، آتے ہاتھ رکھ کے بیعت کر رہے نے، آقا آقا جے تسی بیعت ساڈے تو لے رہے ہو اسی انی دیر تک واپس جانا نہیں جب تک عثمان دا بدلہ نہیں لے لینا، اسی انی دیر تک واپس نہیں جا۔ اینج کر کے بیعتاں ہو رہی ہیں، بیعت ہو رہی ہے، ایک آیا، دو آئے، چار آئے، 10 آئے، 50 آئے، 100 آئے، 200 نہ میرا اور 1300 دا لشکر آیا، بیعت کر رہے، بیعت کر رہے۔ میرے ویر میرے برادر اے بیعت ہو رہی ہے اور شمال خدا نو اتنی پیاری لگی ہے۔ اور ویکھو ایک گل اور نوٹ کر لو، کئی آندے نے ویکھو جی نبی تے سب کچھ جاندا ہے، نبی سب کچھ جاندا ہے۔ اور ایمانداری نال دسو جے نبی سب کچھ جاندا ہے، نبی نو تے پتہ میرا عثمان زندہ ہے، تو ابھی گل سمجھ آ گئی کہ نہیں؟ نبی نو تے پتہ کہ عثمان زندہ تے پھر بیعت کا دی۔ لیکن پروانے بیعت اتنی اہم ہے، اتنی اہم ہے کہ رب کولوں وی نعرے آ گیا، فرمایا عثمان آج تیرے نام دی بیعت ہو رہی ہے، میں رب بھی اس بیعت اندر شامل ہونا چاہنا۔ رب بھی تو کہہ سکتا سی سونیا وہ تو زندہ ہے، لیکن بیعت اتنی اہم ہے، رب نے آخیا سونے محبوبہ اس بیعت اندر مینوں بھی شامل کر لو۔ ید اللہ فوق ایدیہم، ید اللہ فوق ایدیہم، ید اللہ فوق ایدیہم، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب پیارے، ہاتھ تیرے دے جو ہاتھ رکھن اے محبوب پیارے، اوپر اونا دے ہاتھ ساڈا، اوپر اونا دے ہاتھ ساڈا، او سارے سن پیارے، روزہ پاک نبی دے اندر، روزہ پاک نبی دے اندر ملے مقام جنانو، کفر و رین اونا دے دشمن کیر نصیب جنانو۔ یار زندہ صحبت باقی ان لفظات میں اتفاق کرنا، دعا کرنا، پھر کدی رب نے موقع دیتا تو ضرور حاضری دیں گے، وقت بہت زیادہ ہو گیا ہے۔ دعا کرو جن بیمار میں اللہ تمام نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ الحمد